بس، بس، بس۔ بس، بہتا پہاڑ اے۔ تے ایہنوں کریے انج، تے انج کر کے نا، انج، انج، اوہ ہو ہو ہو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امتیاز علی سنگی اج نویں ولاگ نال تہاڈی خدمت چ حاضر اے۔ میں امید کرنا سارے دوست ٹھیک ہون گے، سارے راضی خوشی ہون گے۔ تے اسیں آئے آں اج جامن کھان۔ تے اوہ ویکھو ساڈا جوان جامن لین اتے چڑھیا، پر جامن جناب ایتھے دے نیں کچے۔ آہ نظر آ رہے نیں، آہ لال لال ہوئے، پیلے پیلے ہوئے، سرخ سرخ ہوئے۔ میں چڑھ کے اتے ویکھاں، ہاں۔ اوہ ہتھ۔ کیا بات اے۔ اوہ ہو ہو ہو۔ واہ، واہ، واہ۔ ہتھ نئیں پہنچدا پیا۔ کچے کچے نیں ہلے، پکیاں تے چلیے۔ اوہ بمبی تے منہ شونہہ دھونے آں تے چلیے۔ چار کچے تے اک پکا۔ ایہہ گندے کرنا۔ لو جی، جوان ساڈے موٹر سائیکلاں تے گئے نیں سوار ہو، تے میں وی ایہناں دے نال ای بہہ جانا، ٹھیک اے۔ تے چلیے اگلے جامنوں دے بوٹے دے کول، چل کے جامنوں ویکھیے۔ تے ہلے وی لالڑیاں تاں جامنوں کچیاں نوں مارن ڈیا لوندرا۔ لو جی، جامنوں دوپہر دوپہر کھان جا رہے آں۔ ویکھنے آں کہ بندہ سانوں جامنوں والا ملدا کہ نئیں ملدا۔ سجن ساتھی بیلی، ملائی دے ڈونے، تے کم نیں سارے ای سلونے ملونے۔ تے ایہہ بئی ساڈے دوست جا رہے نیں۔ آہ، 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 لا رہے۔ ٹھیک اے جی۔ ایہہ ویکھو جی منظر، ٹھیک اے۔ ایہہ پہاڑی ہوندی سی، پہاڑی تے جناب چڑھ کے تے جا رہے آں سجنو بیلیو دوستو۔ اسیں ایدھر ایہہ سبزیاں نیں، ایہہ گرینری اے بہت ای زیادہ تے بڑی پیاری تے بڑی خوبصورت، ٹھیک اے جی۔ اسیں اوہ پودیاں کول جانا اے تے اوتھے چلنے آں۔ نئیں، رہن دیو۔ آہندا کریلیاں چ پٹھے بڑے نیں۔ میوں میوں ای ہوندے نیں۔ مادرچود، کتا بلا تے حرامزادہ بلا۔ ایہہ ہور وی کوئی آ گیا موٹر سائیکل تے؟ کون اے؟ اوہ پہلے ای سی، اوہ منڈا اوہ تے چل۔ ارشد دے وی نئیں لبھے، ارشد دے وی نئیں لبھے، ہن مجبور ہو کے آ گئے آں۔ اک جوان نوں کہاں گے چڑھ جا تے تیرا پودا ضائع نئیں کراں گے۔ توں ہن آکھنا کھا لو۔ جامنوں کھا لئیے۔ اوہ بھا نے کی چکیا؟ بتاؤں کالے کالے۔ کالے کالے۔ لو جی ماشاءاللہ، ایہہ مرچاں نیں تے بڑیاں ای خوبصورت تے پیاریاں پیاریاں مرچاں نیں۔ تے ایہہ ایدھر نوں کھیت اے مرچاں دا، ٹھیک اے جی، ایہہ وی ایدھر نوں کھیت اے مرچاں دا، سارے کھیت ماشاءاللہ الحمدللہ۔ تے جناب جوان ساڈا ہن جامنوں دا شکار کرن واسطے گیا اے اتے۔ ایہہ جامنوں لگے ہوئے نیں تے ایہہ ماشاءاللہ جوان جامنوں توڑ رہیا۔ جناب، ایہہ والے جامنوں لگے ہوئے نیں ماشاءاللہ، تے خوبصورت معاملات نیں۔ کھل کے کرو گل۔ نئیں، کھل کے کوئی گل نئیں، کھلے کھلائے آ کم۔ ہاں بھائی، لبھے نیں جامنوں؟ لبھے نیں تے چل ٹھیک اے، کوئی ٹہنی نہ توڑیں، بوٹا ہلے ای جانا میں۔ تے بس اینی گل ای اے کہ باقی جامن تے ماشاءاللہ وچ لگے نیں، تے ہلے اسیں بارشاں توں پہلاں ای آ سٹارٹ لے لیا جامن دا۔ ایہہ ویکھو جی، ایہہ جوان ہتھ نیڑے ٹھاں نوں پھڑ کے کھائی جان ڈیا ایہہ والا۔ ہاں جی، کیا بات اے جی، ایہدی وی کیا بات اے۔ ایدھر آہ کی کرن ڈیا؟ ایہہ وی جامن توڑی جان ڈیا، کیا بات اے ایہدی وی۔ لبھے نیں تینوں وی؟ تینوں وی لبھے نیں؟ اچھا جی۔ حافظ صاحب وی چلے گئے نیں اتے۔ تے پودا چھوٹا اے تے ننھا منا پودا اے جناب۔ ایہہ اک جامنوں لگا۔ مٹی دے۔ مٹی کڈھ لے یار، کی کرنا بنسر؟ بھین چو، گھنٹہ ہو گیا مینوں ایہدے نال کھپدیاں، نہیں ٹٹا۔ اوہ تھلے مار کے جھاڑ لے بھلا مٹی۔ ہور پٹ دے چھوٹی چھوٹی، گھاہ ہی پٹ دے۔ لبھے نہیں؟ ہتھ نہیں پہنچدا پیا۔ ہتھ پہنچاواں تیرا؟ کھلونا ہی اے میں نے۔ کھلو جا۔ لتاں تے جن کیوں نے پھڑ؟ ہیں؟ لگا اٹھن، اٹھاں؟ کتے اٹھدے اٹھدے ایہنوں نہ ٹھا چھڑیو۔ ہاں، اٹھاں؟ اٹھ، او۔ ہور اٹھاں؟ بس، بس۔ ہاں، ہور؟ او بس، مینوں ٹکانا جے۔ چل ٹھیک اے۔ ماشاءاللہ۔ پلیٹ لگی ہوندی نا۔ میرے ہتھ چ پھڑائی جا۔ او ویکھیں، ٹہنی نہ توڑیں، باقی شاید خیر۔ او کپڑے چ وگ گئے، اوئے ہوئے۔ بڑا پکا پکا ہوا ہے جامن یہ اوپر سے۔ بابا۔ بس، بس، بس۔ ہاں، بس، بہتا پہاڑ اے۔ تے ایہنوں کریے انج، تے انج کر کے نا، انج، انج، اوہ ہو ہو ہو۔ آیا میرا ویر تھلے۔ ایتھے بہہ جی۔ چلو۔ لو جی، ایہہ حافظ صاحب نے لائے نیں تے دوسرے بھائی نے وی لائے نیں جامن، ماشاءاللہ بڑے پیارے تے بڑے خوبصورت نیں۔ آؤ فیر اوتھے کھانے آں جا کے۔ لو جی، ایہہ بھائی ہوراں نے لائے نیں تے ماشاءاللہ ایہناں نے نا ساڈے حافظ نالوں سوہنے لائے نیں، کیونکہ بندے کاریگر ہن۔ حافظ نے ذرا لال لال لا چھڑے نیں تھوڑے جیہے، ایہہ اک دن پہلاں لا چھڑے نیں جی۔ ٹھیک اے، ماشاءاللہ الحمدللہ بڑے ہی وادھو تے بڑے ہی سوہنے ستھرے۔ کیا کمال اے گل جی۔ لو بئی سجنو، ایہدے تے ہن پائیے نمک۔ نمک کتھے آ جی؟ لیاؤ، نمک وی اسیں لے کے آئے آں۔ اسیں ارادہ انج نہیں پینا۔ کنج پینا جی؟ ایہدے چ پاؤ پہلے جامن تھوڑے پا کے تے ہلا ذرا، سٹ اوہناں نوں تیز تے۔ اوہ لے جامن نہیں ہوئے ہلے۔ ہاں، سٹاں والے نہیں ہلے ہوئے۔ اوہ ہو گئے دے نیں جیہڑے کر دتے دے نیں۔ ایہہ والے جیہڑے نیں اسیں شاپر چ پائیے۔ شاپر چ پا کے۔ ایہہ شاپر چ پاؤ ہاں۔ تے ایہہ جیہڑے نیں ایہنوں ایہدے نمک لائیے اس طرح۔ بسم اللہ، واہ، واہ، واہ۔ بس، بس، بس۔ ہاں، بس، بہتا پہاڑ اے۔ تے ایہنوں کریے انج، تے انج کر کے نا، انج، انج، اوہ ہو ہو ہو۔ بس ایہدا بیڑا ہی نہ بٹھا چھڑیا۔ لو جی۔ واہ۔ زخمی، کیا بات اے، آلو بخارے بن گئے۔ آؤ جی، او کھاؤ جی۔ کھاؤ جی۔ کھاؤ جی، آؤ جی، کھاؤ جی۔ او کھا کے تے ویکھو، سواد ہے کہ نہیں۔ ایتھے بہہ سامل، ایتھے بہہ۔ صاحب، let's play. ایہہ نمک لایا ایہناں نوں، ہور کوئی چیز نہیں لائی تے پکے ہوئے جامن۔ ایہناں نوں ایکسرسائز جدوں کیتا نا، ایہناں نوں لائیاں نیں چوٹاں، یعنی کہ ایہناں دے اتلے مسام جیہڑے نیں تھوڑے کھل گئے نیں تے ایہناں دے اندر نمک تھوڑا رچ گیا۔ کوئی پانی شانی لایا، پیور اپنے دیس دے پنجاب دے جامن نیں تے اسیں اوہ کھا رہے آں جناب۔ ساریاں گرمیاں نوں میں پانی نہیں دتا۔ کیوں نہیں دتا؟ ہاں؟ کیوں نہیں؟ جداں پانی دتا سی نا، اودوں فروٹ جھڑ گیا۔ تے ہن ایسے وی ہو گئے۔ جدن پانی دتا سی، اودوں فروٹ جھڑ گیا سی۔ ایہہ دوبارہ فیر لگا۔ فیر لگا۔ نہیں، نہیں، فروٹ جھڑ جاندا اے۔ اچھا۔ اوہ امروداں دا کی ویکھیا نہیں لڑکے دے اودوں۔ جدوں نھیر نہیں آیا، اودوں پانی لایا سی ایہناں نوں۔ صحیح اے۔ اس طرح ہی اساں جامن کھانے نیں تے مزے لے لے کھانے نیں۔ تے ہلے آہ وی پئے نیں تے لون شون وی لیاندا تے بھانڈے وی اسیں گھروں اسے واسطے لے کے آئے ہاں۔ نیت کیتی اے جامن کھان دی۔ جس طرح کہ تہانوں وکھایا کہ دونہہ پکدیاں اسیں گئے آں، ساڈے نصیب چ جامن ہے نہیں ہن۔ مالک نوں دکھی کردیاں ہویاں اسیں ایہہ جامن کھا لئے نیں۔ ٹھیک اے جی، دعاواں چ یاد رکھنا اے، اپنے تے اپنے پیاریاں دا خیال رکھنا اے۔ اگلے ولاگ دا انتظار کرنا اے۔ انشاءاللہ، انشاءاللہ بفضل زندگی دوبارہ فیر ملاقات ہوئے گی۔ اللہ نگہبان۔ یار۔